اقوام متحدہ نے بھارت نوں اپنی اقلیتاں نال نامناسب رویہ رکھن تے خبردار کر دتا۔ بین الاقوامی خبر رساں ادارے دے مطابق اقوام متحدہ دے انسانی حقوق ادارے دی سربراہ نے بھارت وچ مسلماناں سمیت دوجیاں اقلیتاں تے تشدد تے ناروا سلوک تے تشویش دا اظہار کردیاں ہویاں بھارت نوں آکھیا اے کہ اپنیاں اقلیتاں نوں تحفظ تے اکو جیہے بنیادی انسانی حقوق دیوے۔ اوہناں دا مزید آکھنا سی کہ بھارت وچ اقلیتاں، خاص طور تے مسلماناں نوں پریشان کرن تے تشدد دا نشانہ بنان دیاں خبراں مسلسل آ رہیاں نیں۔ بالخصوص پلوامہ حملے توں بعد کشمیریاں تے مظالم ڈھان دا سلسلہ ودھ چکیا اے تے نسلی امتیاز دیاں شکار برادریاں، خاص طور تے دلت تے آدی واسیاں دے نال وی زیادتیاں کیتیاں جا رہیاں نیں۔ انسانی حقوق دے عالمی ادارے نے بھارت نوں خبردار کیتا کہ بھارت نوں ذات، برادری تے مذہب دے ناں تے تقسیم کرن والیاں پالیسیاں بھارت دی اقتصادی ترقی دی راہ وچ رکاوٹ بن سکدیاں نیں۔ ایس لئی بھارت اپنیاں اقلیتاں نوں تحفظ فراہم کرے تے اقوام متحدہ وی ایس بارے اپنا کردار ادا کرے۔ بھارت وچ مسلماناں، سکھاں تے نچلی ذات دیاں ہندوآں نوں ہمیشہ لتاڑیا جاندا سی، پر ایس سلسلے وچ مودی سرکار نے کئی گنا اضافہ کر دتا اے، جیہدی وجہ توں پوری دنیا مودی سرکار تے انگلیاں چک رہی اے۔